عينا هتار تسكنه أرزك عطوا وتمتئه فيها طويلا. يا رب محمد وعال محمد وعجل فرجهم وصمت مخرج. پڑھو صلوات آل محمد کے ساتھ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات اللهم لله والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوا سيدا سيدنا وشفي ذنوبنا وبالقاسم محمد المصطفى وشرف الأنبياء والمرسلين. موجي صلوات دعا کردہ مالک کونو مکان بانیان دی پوری بچھائی خان صاحبان دی محنت کوشش اپنی خصوصی بارگاہ وچ قبول فرما اور چاچے اعلی بخش خان دی مولا زندگی دراز فرماوے. مولا سکھ صحت عطا فرما. بھائی قاسم خان نو نال بچیاں دے خاندان دے مولا آباد تے شاد فرما. ساری عزت والے مومنین مومنات سادات غیر سادات دربار عالیہ ٹورایا مالک منظور تے مقبول فرما. اس دن دا صدقہ مولا تہاڈیاں دعاواں قبول فرما. ہر مومن نو اللہ ایسا رزق دے وے جڑے رزق اس زہرا دے پتراں دا حصہ ہو. مالک ایسی اولاد دے وے جڑی عزادار ہوئے ماتمدار ہوئے فرما بردار. بہت بڑی دعا ہے کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ چوڑا دا زوار نہ بن. خزانے غیبی چو مالک ہر مومن دی مدد فرماوے. علین ولی اللہ پڑھن والیاں کسے دا محتاج نہ فرماوے. اور میرے عزیز ملک عابد حسین نو مولا اپنے حفظ و امان وچ رکھے. ناظم ممبر بہت اچھا بندہ تے 14 جماعت الاول بھی انشاءاللہ حاضری ہو سی اس کو. اگے ہر سال آنے آ نہیں سکیں گا. ہاں بھائی قاسم خان دا ایک دوست پریشان ہے بیمار کربلا دا صدقہ مولا انہوں نے پریشانی دو فرما. پوری دنیا آل محمد دے منن والے جتھے جتھے پریشان ہیں مولا انہوں نے پریشانی دو فرماوے. مولا سکھ صحت عطا فرما. جی ہمیں سارے بڑے گھر واسطے دعا منگ چھوڑیے. مولا وسطہ رکھے خیر ہوئے. بس قصیدہ پڑھ دا ہوں. اے کر نوکری علما والے دی کر نوکری علما والے دی کر
رنگ وکھرے لیندا غازی اے کر نہ کرے المہ والے کر نہ کرے المہ والے دے رنگ وکھرے لیندا بسم اللہ. زمانہ حیران ہے حیران کہ اے جڑے شیعن اے بھائی کو پتہ نہیں اے کیا ہیں, نہ روزی پانی دی نہ انہاں نو کوئی فکر مال ڈنگر دا. جتھے مجلس ہوے اگے چلو کوئی ایک علاقے چ مہینے چھکا دوندی آئی تے ہن ہفتے چار چار مجلس ہیں, انہاں نو کہیں شاید پرواہ کوئی. اے جڑا فصل گزرے فصل ادو فصل آئی ادو شابان آ گیا ادو جشن آیا نہیں ادو کڑا اصا سوچے دے رہے ہیں بھائی ہوں پتہ لگ سی. اصا حیران ہے حیران کہ جشن ہی نہ ہک نہیں چکایا فصل ہی سارے تو پہلو اے کیا ہے میں کیا ہے اے سانے خالق اکبر دا اسا زل تو خاص حلالی ہے اے جانے خالق اکبر دا اسا زل تو خاص حلالی ہے سکو رزق دا کوئی فکر نہیں اسا مومن مس موالی ہے سکو اپنے طاہر لنگر تے آپ پلندا غازی سبحان اللہ سبحان اللہ. مہربانی بسم اللہ جی مولا تو رنگ لاوے ماشاءاللہ ماشاءاللہ. ماہ مبارک ماہ رمضان روزے گرمی تے عبادت تے پہلا بندہ ہی میں اٹھیا ممبر تے تے دو ترے سوتے ہی بیٹھے. او یار اے عبادت ہی ایڈی وجی وڈی ہے اے دے وچ بھی شک بندہ سوتا رہے تاں ہی ثواب ہے سبحان اللہ. اللہ تہاڈی زندگی دے نال فرماوے. شیر پڑھدا چاچا لا بخش خان. اے جڑے بہر دے لوگ ہیں نا بہر دے غیر مسلم او پریشان ہیں وہ بحثاں شحثاں کر دیں آپس ڈسکس کر دیں پر یار یہ کیا ہے یہ جڑے پاکستانی ہیں انہاں دے ہر دور وچ کئی جھنڈے اتوں دن جھنڈے چٹے کالے رتے پیلے نیلے ہر دور وچ ہر جھنڈا ڈھاندا ہے تے جیڑا شیعہ دا علم عباس ہے اے صدا بلند ہے صدا. اچھا اے ایڈا معتبر نشان ہے تے مخصوص قوم میں مخصوص جڑی اس دا سجدہ سلام کر دی اینو مندی ہے تے کافی بندے ہوندے جڑا کوڑا منہ کیتی ودے ہوندے اے پتہ نہیں اے کیا ہے او تے پوجا کر دن گھر چوں نکلن تاں سجدہ سلام گھر آوین تاں سجدہ سلام تے او کنڈ کر ویندے نو ہاتھ ہی نہیں لیندے اے دی وجہ کیا ہے تے میں جواب دیتا ہے جندا ہتھ ہے نجس اے سوچتا سکی میں علم شہیدا شاہ سنگ دے
سبحان اللہ سبحان اللہ. ایک باری سارے نعرے دے جواب دے وہ حیدری. مہربانی بسم اللہ. جیو میں کہ جندا ہٹے نگ تے سوچتا جی کہ وے علم سکیدا جندگ دے جندا ہٹے نگ تے سوچتا جی کہ وے علم سکیدا جندگ دے ایندا ذکر ہے جنت چاڈا بس مجلس وچ اوہو آندا ہے جے کو آپ سڈیندا غازی. جیو مہربانی سائیں بسم اللہ. اچھا اے دو لائن پڑھ دین دو شیعہ جیڈی کوئی نہ دے سر تے پہاڑ مصیبت دا ہوئے ریلیکس ران دین گھبران دے شبران دے نہیں دو لائن ایک پڑھ دین لین جانے تے حسین دے تے دوئی لائن پڑھ دین او یار ایک اڑی مصیبت ہے آپے المالا وارث پتہ نہیں انہاں دی حقیقت وچوں کیا ہے. ہر بندہ اپنا راز چھپیندا ہے اسا راز اپنے سپیکر دے دیندے ہیں تاکہ زمانے نو پتہ لگے کر لعنت شاہ دے تجھ میں نہ دے اسا سنتے بخت جگائے ہیں بس آن ٹلدا غازی. مولا رنگ لاوی. بس جی عزیز دا حکم ہے بچے ہیں میرے ماتمی اندر مہربانی چاچا جی مہربانی. ایک قصیدہ میں ہوں پڑھیا ہے اس شابان وچ بس ان دو تر کلیاں پڑھ کے کہ علی علی اللہ وکھرا بنایا رتبہ حسین دا اللہ وکھرا بنایا رتبہ حسین دا اللہ وکھرا بنایا رتبہ حسین دا محبت دے بیٹے کریم تے سونا سخیاں دا سلطان لجپال کریم تے سونا سخیاں دا سلطان تے شابان کوئی میں آیا جیوے اے قرآن اللہ وکرا بنا رتبہ حسین بولو حیدری وکرا بنا رتبہ حسین ملدا نہ کوئی زہرا دے چین
والا شعر سننا رتبہ حسین دا اللہ وکرا بنا ہے رتبہ حسین دا اللہ وکرا بنا ہے رتبہ حسین دا سانے ملدا نہ کوئی زہرا دچین دا اللہ وکرا بنا ہے رتبہ حسین دا اللہ وکرا چاہنا ہن نہیں بیس مزید بڑی رتبہ حسین دا اللہ وکرا بنا ہے رتبہ حسین دا اللہ وکرا بنا ہے مکدی گال مکاونا چاہنا ہن نہیں بیس مزید عباس خدا وا مکملات دکھے عباس خدا وا کملات دکھے عباس خدا وا کملات دکھے عباس خدا وا کملات دکھے میرا سارا بخت لٹا کے بہت دے شہر دے وچریاں رات روندا میں میاں تھمشیر دا بلو وی بسم اللہ بلو نو کر بسم اللہ بسم اللہ کیوں ہونا ہے زندگی ہوگی مولا قبول سال مک گئے علی دیا دھیاں کو قید نبھے دے ہائے ہائے صدقے جاواں جنا ہاتھ سامنے دائیاں قرآن دے ورگ بدلے دی
چلو اے بھی بڑی سونی ستر ہے زاکری اچ سال گزر گئے انہاں ہتھاں چ لوہے دے زیور پا کے نہیں پیندے جنہاں ہتھاں ساری زندگی یا قرآن جایا یا عباس جایا او یار یہ ہی کوئی مصیب واسطے کافی ہے لفظ کوئی پوچھے کتھے قید ہن اسا ماتم کر کے دسی ہے اس زندان وچ قید ہیں جن دی چھت کوئی نہیں اے تا روایت ہی کوئی نہیں اے تا روایت ہی نہیں جو نبی پاک آئے تے انہیں اس حرامی نو جگایا میری آل نو رہا کر نا نا شام دے حالات اتنے بدل گئے ہیں بندے آ کے دسیا ظالم تو تے شراب دے نشے چ مست رہنے پتہ ہے یہ شام وچ کیڑا گھر ہے جن دے وچوں تیرے تے لعنت نہیں پئی ہوندی نالے ساڈی جڑی سب تو بڑی پریشانی ہے او اے ہے کہ ساڈیاں عورتاں چولہے چ باہر نہیں بلیندیاں گھر دا کم نہیں کردیاں دیہ ہی روندیاں تے رات ہی روندیاں جی اسا ماریے کٹیے جبر کریے تو دیواریں ٹکرا مار کے آدی تسا تا دیا وے باغی مارے اور ظالمو اساں تو ہن پتہ لگا ہے تسا رسول دی دھی دا گھر اجاڑ چھوڑے صدقے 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 لوگاں نو سڈس کیا کرنا چاہیدا ہے تو ہر بندے مشورہ دیتا ہے جتنا جلدی ہوندی انہاں نو رہا کر جڑے شام دے زوار بیٹھے ہو اے دربار تے اس حرامی دے گھر دی اے اوبھے والے پاسے دربار دے اوبھے ہکا مشترکہ دیوار ہے او گھروں نام ہے صلاح الدین ایوبی دے نام تو زیادہ مشہور ہے اے بھی بہت بڑا حرام زیادہ ہی اسی 25,000 شیعہ شہید کرایا ہے اے اتھو تے دربار دے دروازے تائیں درمیانے تقریباً ایک وگا سفر بندا ہے اے حرامی ادھی راتی اٹھائے کلہا اتنا ڈر گیا ہے دربار چاہے درباری ان جگائیس ونیو قیدی نو ساڈا ہو ادھی رات دا ویلا سپاہی ٹرے حرامی آ کے اٹھا پہنچے جتے زانواں تے متھا رکھ کے ماں دی لتھی چادر نو رت بیٹھ رون لئی کتے آ کے سید زنجیر ہلائیں بیمار دے زخم ڈکھویں فرمیندن میرا نانا وی آندا مینوں قیدی کر کے سڈیا میرے ڈکھے ہوئے زخم ڈکھائے نی اے حرامیاں دے تیری وجہ تو میری نیندر خراب تینوں دربار جدید بلایا فرمیندن اچا نہ بول مت میری ماں سن گلے تو واپس ترواں میں سنگتی جگاواں جان دیو سجاد دا سنگتی جکا دی کے فرمین دن بچڑا اکھی کھول پیشی تے جنڈے تلیے دیکھ کے اٹھی نا دے بابا کائنات جی کوئی اور کے دیوی ہے جاندی ادھی رات دی پیشی سیدہ دے نرو آڈی دیا پیشی اولا دیو نیل جی نا دا کوئی وار ایسا صدقے صدقے بھلا ہووی سینڈ راضی ہووی ہر کوئی ستا پیا ہے بہ کو وین کردا صرف پیو پتر زنجیراں جکڑے ہوئے دربار دروازے تے آ رکن سپاہی اشارہ کیتا یزید قیدی آ گئے ایک مدت دے بعد حرامی نرم لہجہ اختیار کی دے آ حسین دا قیدی بچڑا کرسی حاضر ہے کرسی دا نام آیا اتنا خون رونے دربار دا فرش رنگین ہو گیا یزید دے سجاد دے نو کرسی دی دیئے تو رومن پہ گئے ماتم کر کے سیادہ دے کچھ شرم کرو اس نجس جگہ دے میں کو کرسی دے دیو کئیاں اتھا کئی گھنٹے بابند تھی کہ میریاں پھوپیاں کھڑیاں جی سیدہ دے ہاتھ بن کے میں کو بے رہا دی ہے وے سجاد میں بہن دربار دے وے چھوا
ਮੈਂ ਖੜ ਨਹੀਂ ਸੰਗਦੀ ਓ ਮੇਰੀਆਂ ਤਲੀਆਂ